دے کو اویس بنیا کو بلال بنیا کو صدیق فاروق غنی حیدر تے کو لوکاں دا لجپال بنیا جہدے نظر نہ مرتجی پون جیویں جابر دا مثال بنیا ساری عمر محسن پیا عید منا تیرا مالک آمنہ دا لال بنیا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ یا محفل رب یا نصیب کرے آقا جہ وچ آیل تیری ذات ہوئے قرآن کریم دیا لولیا ہو بندے دا ذکر تے محفل نات ہوئے رسالت دے نعرے ہننے عاشقوں یا رسول اللہ وائی بات ہوئے میری دل مگدی ہے ایویں محسن ہر نیہ اڑا ہر رات ہوئے صلی اللہ علیہ